رضی اللہ تعالی عنہ راوی نے فرماتے ہیں کہ صحابہ نے عرض کی حضور کچھ اپنے بارے سانو دسو، اپنی ولادت دے بارے، اپنی ذات دے بارے۔ آپ نے فرمایا میرے پیارے صحابہ کرام، اللہ پاک نے حضرت آدم دی، ہم تھوڑی جی آواز کم کر دیا جڑی گونج جائیے کم ہلکی جی۔ آپ نے فرمایا میرے پیارے صحابہ کرام، اللہ پاک نے حضرت آدم دی مٹی گوئی ہوئی سی تے اس وقت بھی اللہ پاک نے مینو نبیاں دا امام مقرر فرما دیتا سی، اور کتے اللہ پاک نبیاں دے کولوں وعدے لے رہے ہیں کہ میں تانوں نبوت دے دواں، کتاب دے دواں، صحیفے دے دواں، تہاڈی نبوت اندر تہاڈی کتاب دا سکہ، صحیفے دا سکہ چلدا ہوئے میرا نبی آ جائے تے تسی اپنی ہر چیز چھڈ کے او دے ہاتھ تے بیعت کر لینی۔ دوسری بات فرمائی میرے پیارے صحابہ کرام، میں حضرت آدم دی، حضرت ابراہیم دی دعا بن کے آیا اور حضرت عیسیٰ دی بشارت بن کے آیا اور اپنی ماں اماں آمینہ دا خواب بن کے آیا۔ ویکھیے میرے پیغمبر دی شان، سیرت، مقام کہ میرے پیغمبر دنیا تے تشریف لے کے میری سیرت شروع ہوئے گی میرے پیدا ہون تو، بولو تہاڈی سیرت شروع ہوئے گی تہاڈے پیدا ہون تو، وڈے تو وڈے عالم دی، مفتی دی، محدث دی سیرت شروع ہوئے گی او دے پیدا ہون تو بعد، مگر میرے پیغمبر دی شان دے کیا کہنے، میرے پیغمبر پیدا نہیں ہوئے مگر سیرت دیاں گلاں، شان دیاں گلاں پہلا شروع ہو گئیاں نے۔ اللہ پاک کتے نبیاں دے کولوں وعدے لے رہے، کتے انبیاء کرام دعاواں کردے پے نے، بشارتاں دیندے پے نے، اور کتے خواب بیان ہوندا پیا ہے۔ آئیے میرے پیغمبر دعا بن کے آئے، بشارت بن کے آئے اور خواب بن کے اج دے مختصر وقت دے اندر آپ دی ولادت با سعادت دے بارے چند ایک معروضات تواڈے سامنے بیان کرنا چاہنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دعا بن کے آئے حضرت ابراہیم علیہ السلام دی، سیدنا ابراہیم علیہ السلام اللہ دا گھر بیت اللہ تعمیر فرماندے پے نے، دیواراں بلند کردے پے نے، اللہ بیت اللہ مکمل تعمیر ہو گیا۔ حضرت ابراہیم مستریاں والا کام کردے پے نے، حضرت اسماعیل مزدوراں والا کام کردے پے نے، بیت اللہ مکمل تعمیر ہو گیا۔ تے آندے نے اللہ سونیا تانوں پتہ ہے نا جدوں بھی کوئی بندہ مزدوری کردا ہے نا، جدوں بھی کوئی بندہ کتے کام کردا ہے نا، مالکا انہوں مزدوریاں دتیاں جاندیاں نے۔ شاہکا میں تیرا گھر بنایا، اللہ میں تیرا گھر بنایا، ہن میں مزدوریاں لینا چاہنا۔ فرمایا مانگنا ابراہیم کی منگنا چاہنا ہے، مانگنا کیڑیاں مزدوریاں لینا چاہنا ہے۔ تے رب دے پیغمبر دعاواں کر دینے، ربنا وابعث فیہم رسولا منہم
یتلو علیہم آیاتکا ویعلمکم الکتاب والحکمہ ویزکیہم انکا انت العزیز الحکیم۔ اللہ اللہ رب دے پیغمبر مزدوری دا سوال کر دے پینے، رب دے پیغمبر نے مزدوری اندر دولتاں نہیں منگیاں، مکان نہیں منگیا، سواریاں نہیں منگیاں، کی منگے ہے؟ ترجمے تے غور کرنا، آندے نے ربنا وابعث فیہم رسولا منہم، اللہ سونیا انہاں لوگاں دے اندر ایک رسول مبعوث فرما، یتلو علیہم آیاتکا، جیڑا ایسا رسول ہے تیریاں ایتاں پڑھ پڑھ کے انہاں نو سنائے، ویعلمکم الکتاب والحکمہ، انہاں نو تعلیم دوے، انہاں نو حکمت سکھائے، ویزکیہم، اور انہاں نو پاک کرے۔ اچھ میں ایک گل کرنا چاہنا، ویزکیہم کدے تو پاک کرنا ہے؟ فرمایا اللہ سونیا لوگاں نو شرک تو پاک کرے، اللہ سونیا لوگاں نو بدعت تو پاک کرے، لوگاں نو خرافات تو پاک کرے، لوگاں نو ماں باپ دی نافرمانی تو پاک کرے، لوگاں نو جناب والا لڑائیاں جھگڑیاں تو پاک کرے، لوگاں نو جناب والا بیٹیاں زندہ درگور کرن تو پاک کرے، لوگاں نو جناب والا عورت تے ظلم کرن تو پاک کرے۔ اے میرے پیغمبر دی آمد تو پہلے والے گناہ نے دعاواں کر دیتیاں، وَيُزَكِّيهِمْ مالکا لوگاں نو پاک کرے۔ گل سننا گئی بڑے پیار نال، اللہ اللہ میرے پیغمبر دی آمد دے دن نے، میرے پیغمبر دی ولادت باسعادت دے ایام نے، اللہ اللہ آج سونیا اگر تو عقیدہ توحید والا ہے میرے پیغمبر دی آمد دی برکت دی وجہ تو آج اگر تو بدعت اور خرافات تو محفوظ ہو گئے، سنت نال پیار کرنا ہے میرے پیغمبر دی آمد دی برکت دی وجہ تو آج اگر تو اپنے ماں باپ نال پیار کرنا ہے میرے پیغمبر دی آمد دی برکت دی وجہ تو آج اگر تو اپنی ماں نو ماں دا رتبہ دینا ہے، بیوی نو بیوی دا رتبہ دینا ہے، بہن نو بہن دا رتبہ دینا ہے، بیٹی نو بیٹی دی جگہ تے رکھنا ہے میرے پیغمبر دی آمد دی برکت دی وجہ تو گئے۔ آج اگر تیرا اخلاق پہ ترے میرے پیغمبر دی آمد دی برکت دی وجہ تو گئے۔ وَيُزَكِّيهِمْ اللہ ایسا پیغمبر اس قوم دے اندر مبعوث فرما جیڑا لوگاں نو قرآن پڑھ کے سنائے، جیڑا لوگاں نو ایتاں پڑھ کے سنائے، جیڑا لوگاں نو علم سکھائے، جیڑا لوگاں نو حکمت سکھائے، جیڑا لوگاں نو گناہاں تو پاک تے صاف کرے۔ انکا انت العزیز الحکیم، اللہ تو ہر چیز تے غالب حکمت والا ہے۔ اللہ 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 پاک فرماتے نے ابراہیم تیریاں دعاواں کرنیاں ایڈیاں پسند آئیاں نے، مزدوری دا سوال کرنا ایڈا پسند آیا ہے میرا پیغمبر ابراہیم جا گل سن لے، اسی اس گھر اندر امام بھی مقرر فرماواں گے، امام ایسا ہوئے گا جڑا ختم نبوت دا تاج لے کے آئے گا۔ اللہ اکبر، اللہ فرمایا محبوب سونیا ابراہیم تیریاں مزدوریاں منگنیاں بڑیاں پسند آئیاں نے۔ اللہ دے پیغمبر فرمانے نے میں ابراہیم دی دعا بن کے آیا، ابراہیم دی دعا بن کے آیا، اے جے ابراہیم دی دعا ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمکم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اللہ اللہ
آئیے گن اگلی گل سننا، ذرا اگلی گل سننا۔ اللہ دے نبی فرما دینے، فرمایا میرے صحابہ کرام گل سنو نا، ابراہیم دی دعا بن کے آیا، عیسیٰ دی بشارت بن کے آیا، سیدنا عیسیٰ علیہ السلام ایک دن اپنی قوم نو درس دیندے پے نے، اپنی قوم نو تورات دا پیغام دیندے پے نے، اپنی قوم نو انجیل دا پیغام دیندے پے نے، اللہ دا احکام پڑھ پڑھ کے سناندے پے نے، تے احکام پڑھدیاں فرما دینے وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ أَحْمَدُ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ أَحْمَدُ۔ ترجمے تے غور کرنا، او میری قوم والو، او میری قبیلے والو، او میری قوم والو، او میری امت دے لوگو، میرے تو بعد اللہ دی زمین تے ایک انج دا نبی آئے گا جدا نام احمد ہوئے گا۔ اللہ گل کرنا چاہنا، میرے پیغمبر دا آسمانہ تے نام احمد گئے، زمین تے نام محمد گئے، محمد دا مانا گئے جدا سارا جگ تعریفاں کرے۔ گل گور نال سننا ذرا، محمد دا مانا ہے سارا جگ جدیاں تعریفاں کرے، سارا جگ جدیاں تعریفاں کرے، سارا جگ جدیاں تعریفاں کرے، اپنے تے بیگانے بھی تعریفاں کرن۔ اللہ اگر کسی نے عقیدہ ختم نبوت قبول کیتا ہے، محمد کہندا ہے میرے نبی دیاں تعریفاں کردا پیا ہے۔ اگر کسی نے عقیدہ توحید قبول نہیں کیتا، محمد کہندا ہے تعریفاں کردا پیا ہے۔ اللہ پاک نے صفاتی ذاتی نام میرے پیغمبر نو بڑی پیارے دیتے نے، فرمایا محمد نو آندے نے جدیاں سارا جگ تعریفاں کرے، احمد نو آندے نے سارے جگ تو بڑھ کے جڑا رب دیاں تعریفاں کرے۔ محمد نو آندے نے کہ سارا جگ جدیاں بولو، تے احمد نو آندے نے جڑا سارے جگ تو بڑھ کے رب دیاں تعریفاں کرے۔ اللہ اکبر اللہ۔ اور مفسرین نے فرمایا محمد تے احمد دی گل ہوئی ہے نا، مفسرین فرما دے نے کائنات اور میرے نبی دا نام ہی ایڈا پیارا، میرے نبی دی شان کتنی پیاری ہوئے گی۔ اللہ مفسرین فرما دے نے فرمایا جس گھر دے اندر محمد نام گئے، احمد نام گئے، اللہ اس گھر دے اندر کدی غربت آ سکدیاں نہیں آ سکدیاں۔ فرمایا جس گھر دے اندر محمد نام دا بیٹا ہے، احمد نام دا بیٹا ہے، اس گھر دے اندر غربت آ سکدیاں، فاقے آ سکدے، تنگ دستیاں آ سکدیاں نہیں آ سکدیاں۔ تے ساڈے نام اج کل الا بادشاہ، اسی وہ نام لبنے ہیں جڑا کوئی بڑے وڈے اینکر دا ہوئے، وہ نام لبنے ہیں جڑا ٹی ویاں چے ڈرامیاں چے نہ بھئی وعدہ کر کہ رب تینوں بیٹا، میں جدوں اے پڑھیا نا، یعنی کہ سیرت دے اندر تفسیراں دے اندر اے بات پڑھی، دل اندر ادوں ہی وعدہ کر لیا، اللہ اگر تو ہن بیٹا دیتا اس بیٹے دا نام رکھاں گا محمد احمد نام رکھاں گا۔ تے وعدہ کرو اگر رب تانوں بیٹا دوے تے کی نام رکھنا ہے؟ محمد احمد۔ کتنا پیارا محمد احمد جدیاں سارا جگ تعریفاں کرے اور سارے جگ تو ود کے جڑا رب دیاں تعریفاں کرے۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار اللہ میرے پیغمبر حضرت عیسیٰ علیہ السلام دی بشارت بن گیا ہے، فرمایا کائنات دے لوگوں میرے تو بعد جڑا نبی آئے گا اس نبی دا نام زمینہ تے محمد ہوئے گا، اللہ آسمان تے احمد ہوئے گا۔ اور اللہ دے نبی فرما دینے میں اماں آمینہ دا خواب بن کے آیا، خواب
خواب سننا ذرا خواب کی جناب والا آیا ہے اللہ اللہ سیدہ جناب والا آمنہ فرما دیا نے کائنات دے لوگو ایج کر کے میرے بطن دے اندر جدو میرا بیٹا محمد آیا ہے نا اللہ اللہ لوگاں تے بڑیاں تکلیفاں دیاں نے لوگاں جناب والا اے ایام دے اندر جناب والا بڑے بڑے معاملات بن جاندے نے فرما دیا نے کائنات دے لوگو اللہ نے میرے بیٹے نو ایڈا مقدرہ والا بنایا ایڈا نصیباں والا بنایا 9 ماہ میرا بیٹا میرے شکم دے اندر رہا کدی تکلیفہ نہیں ہوئیاں کدی کوئی پریشانی نہیں آئی اللہ اللہ اور فرما دیا نے میں جگ نو بدلیا بھی نہیں اللہ اللہ آئیے کن جناب والا فرما دیا نے کائنات دے لوگو جدو میرا بیٹا دنیا تے آیا نا دنیا تے آیا فرما دیا نے میں کیسر و کسرا محلات روشن ہوندیاں میں ویکھے نے ڈگ دیاں ویکھے نے مشرق تو مغرب جنوب تو شمال میں روشن ہوندیاں ویکھے آئے نا اما فرما دیا نے کائنات دے لوگو میں تے اس خواب دی تعبیر انج کرانگا اللہ پاک نے سیدہ آمنہ نو خواب اندر دکھایا آمنہ جیڑا بیٹا تیری غود اندر ہے جیڑا بیٹا جناب والا دنیا تے ہوندا پیا ہے انہوں عام نہ سمجھنا اے دی وجہ تو پوری کائنات دے اندروں پورے جگان دے اندروں سی جہالت مکا دواںگے اللہ اکبر اللہ آئیے حضرات دی وقار اور آپ دی ولادت دی گل کریے اللہ اکبر اللہ 9 ربیع الاول گئے ربیع الاول دا مہینہ آج یکم ربیع الاول گئے میں آپ دی ولادت باسعادت دی گل کردا پیاں اور یارو میرا تے عقیدہ تواڈا ایمان میرا اور تواڈا عقیدہ تے ایمان گئے جیڑا میرے نبی دی ولادت نو نہیں ماندا گاج کے بولو مسلمان مسلمان ہی نہیں او دا عقیدہ ختم نبوت نال کوئی تعلق نہیں ربیع الاول دا مہینہ 9 ربیع الاول گئے یعنی کر کے طلوع سحر دا وقت یعنی کہ فجر دا وقت نا رات جاندی پئیے دن آوندا پیا ہے اللہ دے نبی علیہ السلام دنیا تے تشریف لے کر کے آئے اللہ اللہ جدوں سیدہ آمنہ نے اللہ اپنے بیٹے نو ویکھیا اللہ اکبر دل خوش ہو گیا اللہ دا شکریہ ادا کیتا آلکہ تیرا شکر گئے کٹا سونا تے مقدرہ والا لال دیتا ہے نا اور یارو اللہ اللہ آج اللہ سانو بیٹا دوے سانو بیٹی دوے اسی کتنے خوش ہونے تے جدی گودی اندر 2 جہاناں دا والی آئے او ماں دے خوشی دے عالم کیا گونگے سیدہ خوش ہوندیاں نے تے نال جناب والا اکھاں چوان سڈل پینے ہزاروں کتار رون لگ پیاں نے رو کر کے فرما دیاں نے باپ بیٹا محمد گل سننا اللہ اللہ آج اگر تیرا باپ ہوندا تینوں تیرے پیدا ہون دیاں کنیاں خوشیاں ہوندیاں تو پیدا ہوندا پیاں تے یتیم ہوندا پیاں اکھاں چوان سو آگے ہزاروں کتار رون لگ پے اپنے بیٹے دے یتیمی دی وجہ تو جان دیو نا یتیم لوگاں لوگ بڑا پریشان کر دینے نا اس وجہ تو اماں جی دیاں کھان دی اندروں آنسو ڈول پہ اللہ پاک فرما دینے آمینہ گل سن لے آمنہ گل سن لے کام کیوں کر دی پئی ہے اسی محمد نو پیدا تے یتیم کیتا ہے علم یجد کا یتیمن فآوا اسی پیدا تے یتیم کیتا ہے شانہ اڈیاں بلند کر دوانگے نبی رش کرنگے اللہ کٹی کی شان بلند کر دیں گا فرمایا ورفعنا لکا ذکرک سونیا تیری شان ایڈی بلند کر دوانگے ایڈی بلند کر دوانگے نبی ولی ہر بندہ رش کرے گا کٹی شان بلند ہوئی ہے سننا چاندے ہو اللہ پاک فرمایا
فرماندے نے میرا پیغمبر محمد گل سن لے الم یجدک یتیمن پیدا تے تینوں یتیم کیتا ہے نا تیرے پیدا ہون تو پہلا تیرے باپ دا سہارا دنیا تو چلا گیا مگر غم نہ کرنا تینوں بے سہارا نہیں چھڑیا زمینہ تے میرا نام ہے زمینہ تے تیرا نام ہے آسمانہ تے میرا نام ہے آسمانہ تے تیرا نام ہے مشرق اندر میرا نام ہے مشرق اندر تیرا نام ہے مغرب اندر میرا نام ہے مغرب اندر تیرا نام ہے جنوب اندر میرا نام ہے جنوب اندر تیرا نام ہے شمال اندر میرا نام ہے شمال اندر تیرا نام ہے اذان اندر میرا نام ہے اذان اندر تیرا نام ہے نماز اندر میرا نام ہے نماز اندر تیرا نام ہے اللہ پاک فرماندے نے وارفعنا لک ذکرک اما آمنہ گل سن لے الم یجدک یتیمن فآوا پریشان نہ گو غم نہ کر ایڈی شان تیرے یتیم پتر نو دے دواں گے جتھوں تک میری خدائی گوئے گی اتھوں تک مصطفیٰ دی مصطفیٰی گوئے گی اللہ اکبر اللہ فرمایا الم یجدک یتیمن فآوا آمنا غم نہ کر آمنا غم نہ کر کیوں پریشان ہوندی پئی ہے تیرا پتر ہے تو یتیم مگر سارے جگ نالوں ود کے شانہ عطا کر دواں گے پریشان نہ کو اسی شانہ سب نالوں ود دتیاں جس جگہ تے پیدا کیتا جگہ ساری کائنات نالوں والا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارک وہدی للعالمین اللہ اللہ فرمایا الم یجدک یتیمن پیدا تے یتیم کیتا ہے نا مگر جس خاندان دے اندر جس کنبے قبیلے دے اندر پیدا کیتا خاندان کنبہ قبیلہ پوری کائنات تو اللہ فرمایا الم یجدک یتیمن فآوا پیدا تے یتیم کیتا ہے نا مگر جڑی زبان دیتی ہے نا بلسان عربی مبین وہ زبان سب تو اعلیٰ دیتی ہے نا اللہ اکبر اللہ فرمایا الم یجدک یتیمن فآوا آمنا غم نہ کر آمنا غم نہ کر غم نہ کر پیدا تے یتیم کیتا ہے پیدا تے یتیم کیتا ہے پیدا تے یتیم کیتا ہے انہوں نبوت بھی دواں گے اور ختم نبوت والا تاج سجا کے سارے نبیاں نو ادا مقتدی بنا دواں گے اللہ اکبر اللہ فرمایا الم یجدک یتیمن فآوا غم نہ کر پیدا انہوں اسی یتیم کیتا ہے مگر شانہ کیوں بھائی سجاد صاحب گل دی سمجھ شانہ انہوں سارے جگ نالوں ود دے دواں گے الم یجدک یتیمن فآوا پتہ چلیا کوئی بندہ ہے نہ سمجھے کہ باپ دنیا تو چلا گئے ماں دنیا تو چلی گئی ہے تے ہون میں نو کوئی مقام و مرتبہ فضل کرنا کدی ہاتھ اندر ہے بولو اللہ دی اختیار اندر اے میں نو نا ایک دو دن پہلا ہی نا کوئی ساتھی دس رہا سی میرے ذہن چ نہیں وہ دس رہا سی کہ آج بیٹا پیدا ہوئے تے کل ہوئیے ماں دنیا تو چلی گئی بیٹا آج پیدا ہوئے تے کل ماں دنیا تو ہارٹ اٹیک دی وجہ تو چلی گئی ہے ہن بیٹے دیاں پرورشاں کرنے والا کون ہے گاجی کے بولو بیٹے نو سنبھالن والا او دی زندگی موت دا مالک کون ہے فرمایا الم یجدک یتیمن فآوا آمنا غم نہ کر پیدا یتیم ہویا ہے شان ساری کائنات نالوں ایتھے میں ایک اور گل کر دواں ختم نبوت دی بات ہے یہ یارو اللہ تعالیٰ دے پیغمبر فرماندے نے آدم دی مٹی ہلے گوئی ہوئی سی تے اللہ پاک نے اودوں ہی مینوں خاتم النبیین بنا دیتا سی آج غالباً 6 ستمبر اور 7 ستمبر والے دن ختم نبوت دے بارے آئین بھی پاس ہویا گل کر دیئے پیارے ہو اللہ دے نبی فرماندے نے تو کائنات بڑی بھی نہیں سی رب نے جدو مینوں ختم نبوت دا
امام بنا دیتا تے گاما کانا گنجا لولا لنگڑا کہے کہ میں نبی تو بعد نبی ہاں، اے جھوٹا مکار ہے، اے نبی ہو سکدا؟ گاج کے بولو لانتی کذاب ہے، نبی ہو سکدا؟ میں نے ایک بات بڑی پیاری یاد ہے، ساڑھے اکابر حضرت مولانا ثناء اللہ امرسری سارے کہو رحمہ اللہ، اے پاکستان اور ہندوستان اے بنن تو پہلے دا واقعہ، اے مناظرہ ہویا نا، اے گامے کانے دا قادیانی دا، ادا سدھا نام سی غلام احمد، کی نام سی؟ غلام احمد۔ گامے کانے دا مناظرہ آیا حضرت مولانا ثناء اللہ امرسری صاحب نے، مناظرے اندر آمنے سامنے بیٹھ کے حضرت صاحب فرماتے نے گل دھیان نال سننا ذرا، فرماتے نے اپنے نبی ہون دی کوئی دلیل پیش کر، اپنے نبی ہون دی کوئی دلیل پیش کر، تے دلیل کی دیندا ہے؟ آندا میں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام زمین تے کیڑا ہے؟ بولو آسمان تے کیڑا ہے؟ احمد۔ آندا میں احمد دی اینی خدمت کی تھی، اینی خدمت کی تھی کہ خدمت دی وجہ تو غلام لتھ گیا تے احمد، یعنی کہ منو اپنی زبان تو کہہ گئے کہ میرے تو بعد نائب نبی تو ہے، تے حضرت صاحب نے عقلی دلیل دیتی۔ جتھے مناظرہ ہوئے نا اتھے کچھ دلیلہ ہوندیاں نے قرآن دیاں، کچھ دلیلہ ہوندیاں نے حدیث دیاں، تے کچھ دلیلہ ہوندیاں نے عقل دیاں۔ فرماتے ہیں گل سن لے، تیرا نام سی غلام احمد کہ تو احمد دی ایڈی خدمت کی تھی، احمد نے تینوں اپنا نائب نبی بنا دیتا، تے جان گئے میرا نام کی ہے؟ میرا نام ہے ثناء اللہ۔ کی نام ہے؟ ثناء اللہ۔ فرماتے ہیں کہ میں رب دی اینی ثنا کی تھی کہ میں رب نے مینوں اپنا نائب رب بنا دیتا، تے اے چوڑے جان دیے جے تو نبی ہے تے میں رب بنیے، چوڑے جان دیے میں تینوں کدوں نبی بنایا ہے؟ فرماندے نے کہ میں تینوں نبی بنایا ہی نہیں، تو کدے دعوے کردہ پھردا ہے؟ پتہ چلیا گاما کانا نبی ہو سکدا؟ آخری نبی گج کے بولو کون ہے؟ بولو کون ہے؟ اللہ اکبر اللہ۔ حضرات دیوکار فرمایا علم یجد کا یتیمن فآوا، فرمایا آمینہ غم نہ کر، بیٹا تے تیرا یتیم دنیا تے آئے، شانہ ساری کائنات نالوں زیادہ دے دیتیاں نے۔ اللہ اللہ اور اماں جی آمنہ اینج کر کے اپنا لال ہاتھ دے اندر پکڑے ہیں نا، کدی پیار کر دیاں نے، کدی بوسے لے دیاں نے، کدی پیشانی چوم دیاں نے۔ اینی دیر تو بعد جناب والا دادا عبدالمطلب آگے، اماں آمنہ نے دادا عبدالمطلب نو اللہ دے نبی پکڑا دیتے نے۔ اللہ اللہ جانتے ہونا، جانتے ہونا اے ڈیاں خوشیاں والا دن ہویا کر دیں، انہوں ہی پتہ ہے نا اللہ پاک جنہوں جناب والا بیٹے دی وفات تو بعد بیٹے دی نشانی پوتا عطا کر دوے۔ عبدالمطلب نے اپنے پوتے نو پکڑیا، پیار دے محبت کر دینے، پھوپیاں آگیاں، تائے چاچے آگے، پیار دے محبت اندہ پہ آئے نا۔ حضرت جناب والا عبدالمطلب اینج کر کے اپنے پوتے نو بیت اللہ دے اندر لے کر کے چلے جاندے نے۔ اللہ اللہ نالے دعا کرتے نے، نالے رب کوڑو لمبی عمر دیاں دعاواں کرتے نے۔ اللہ سونیا میرا پتر تے دنیا تو چلا گیا، ہن پتر دی نشانی دیتی ہے نا، اللہ سونیا دی لمبی عمر کر دیں، اللہ صحت والی ایمان والی زندگی دے دمی۔ اللہ اکبر اللہ۔ ہن جناب والا دن گزرتے جا رہے، ایک دن، دو دن، تین دن، ستواں دن پویا، آپ دا نام رکھیا گیا محمد، آپ دے سر دے بال منڈوائے گئے، حقیقت دعوت کی تھی گئی ہے نا۔ دعوت دے اندر دادا عبدالمطلب نے اینج کر کے مکے دے سرداران بلایا، بڑے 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 چودھری آئے نے نا۔ اللہ اکبر اللہ۔ دعوت کھا لی
آئی نا دعوت کھان تو بعد آندے نے عبد المطلب گل سننا جدے نام دیاں دعوتاں کھلاندا پیا ہے نا دسنا او دا نام کی رکھیا ہے نا او دا نام کی رکھیا رکھایا ہے نا حضرت عبد المطلب فرمانے نے گل سنو مکے دیو چودھریو او دا نام میں رکھیا ہے محمد بڑھئے ذرا صلی اللہ علیہ وآلہ وسلم نام رکھے ہیں محمد نام رکھے ہیں تے محمد نام سن کے آندے نے عبد المطلب انج دا نام کدی سنیا انج دا نام کدی نہیں سنیا تن عبد العزہ نام رکھ دا تو جناب والا لات منات دے نام تے نام رکھ دا کہ انج دا نام رکھ لیا اینا محمد پھر انج کہہ لیے سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا وار کے تن دیاں لیرانوں وار کے تن دیاں لیرانوں وار کے تن دیاں لیرانوں کیتا خوب اکرام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا بڑی محبت والا جملہ دعائیہ جملہ کہنے لگا اے حسرت پوری کر مولا اے حسرت پوری کر مولا بلوا لے اپنے گھر مولا ذرا محبت نال کہو آمین ذرا بیداری نال کہو آمین اللہ اللہ اے حسرت پوری کر مولا بلوا لے اپنے گھر مولا جا شاگرد ویکھے او منظر جا محمدی او ویکھے منظر جا شاگرد ویکھے او منظر جتھے آرام محمد دا سب نام پیارے لگ دینے سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اللہ اکبر اللہ آندے نے عبد المطلب کنج دا نام رکھیاں اینا اللہ اللہ اتے بڑا مشکل جیا نام اینا عبد المطلب فرما دینے گل سنو نا محمد نام ابن کشام پڑھن لگا اللہ اللہ فرما دینے محمد نام اس وجہ تو رکھے آئے کہ سارا جگ دیاں تعریفاں کرے سارا جگ دا جناب والا گیت گائے اللہ اکبر اللہ حضرات دی وقار سنیا جدرا ہونا دن جناب عبد المطلب نام تے سانو پتا چل گیا ہونا اپنا پوتا تے دکھانا ہونا اپنا پوترا تے بخانا او کنج دینا حضرت عبد المطلب ایج کر کے جناب والا اپنے پوتے نو لے کر گیا ہتھیلیاں تے چکیاں اینا ہون جدوں جناب والا مکے دے وڈے وڈے سردار ایج میرے پاک پیغمبر نو ویندے نے نا انگلیاں منہ دے اندر پا لیاں آندے نے محمد نام بھی آج تک نہیں سنیا انج دا بچہ بھی آج تک ویکھیا
آسماناں تو آواز آندی ہے اوے انج دا بچہ تسی ویکھنا کیوں انج دا بچہ اسی اج دے دن تک پیدا کیتا پیدا ہی کوئی نہیں کیتا اللہ اکبر اللہ حضرات دی وقار سننا ذرا سننا این کر کے جناب والا اتھ میں ایک گل کرنا چاہنا یارو گل سنیا ذرا مکے دے سرداراں نے میرے پیغمبر نو ویکھ کر کے انگلیاں منہ چ پا لیاں ذرا تھوڑا جا پیچھے چلے جاؤ حضرت یوسف دا حسن ویکھ کر کے مصر دیاں عورتاں نے اپنیاں انگلیاں دے پورے کٹ لے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماتیاں نے کائنات دے لوگو یوسف دا حسن ویکھ کر کے مصر دیاں عورتاں نے انگلیاں کٹوائیاں نے میرے پیغمبر دا حسن ویکھ کر کے میرے پیغمبر دا جناب والا کردار تے اخلاق ویکھ کر کے انہاں نے انگلیاں کٹوائیاں نے جنہاں نے میرے پیغمبر نو ویکھے ہیں انہاں نے اپنیاں گردنائیں کٹوا لیاں نے اللہ اکبر اللہ سننا ذرا میرے نبی دی ولادت سننا ذرا میرے نبی دی شان سننا ذرا اوے نائے میں الزام لایا کر کہ اہل الحدیث پیغمبر دی عظمت بیان نہیں کردا اہل الحدیث پیغمبر دی شان نہیں بیان کردا مقام نہیں بیان کردا رب کعبہ دی قسم ہے میں عرض کر میں بات ڈنکے دی چوڑ دے بیان کرنا چاہنا او خطبہ کمپلیٹ نہیں جدی اندر میرے پیغمبر دی شان نہیں او جناب والا کردار مکمل نہیں جدی اندر میرے پیغمبر دی شان نہیں تقریر مکمل نہیں جدی اندر میرے پیغمبر دی شان نہیں اذان مکمل نہیں جدی اندر میرے پیغمبر دی شان نہیں نماز مکمل نہیں جدی اندر میرے پیغمبر دی شان نہیں اور زندگی مکمل ہی نہیں ہو سکتی ایمان مکمل ہی نہیں ہو سکتا جس ایمان دے اندر محمد دی محبت کوئی نہیں اللہ اکبر اللہ اوہ الزام دوروں نہ لایا کر قریب آ کے کدی سنیا کر قریب آ کے کدی بے کے سنیا کر ویکھیا کر کہ اہل الحدیث دے اکابر پیغمبر نال محبت کتنی کر دے اور میں اتھے ایک اور اشارہ کراں گل آخر وال جاندی پئی ہے یارو اد تو بڑی محبت دی نشانی کیا ہو سکتی ہے کہ ساڈے کول الحمدللہ نماز او نماز ہے جیڑی نماز محمدی ہے کیوں بھئی ساڈے کول حج عمرہ اوے جیڑا حج عمرہ محمدی ہے اسی آنے لوگو جس عمل تے میرے پیغمبر دی مور نہیں او عمل قابل قبول اللہ اکبر اللہ حضرات دی وقار اور جناب والا عقیقہ ہو گیا نام رکھیا گیا لوگاں نے ویکھ لیا اور تعریفاں کندیاں پیاں نے اور جناب والا 8واں دن ہویا ہے نا عرب دا دستور گئے عرب دا رواج گئے اللہ اللہ بچہ چھوٹا ہوندا ہے نا دائیاں دے گوالے کیتا جاندا ہے نا پنڈ دیاں دائیاں اللہ اللہ گاؤں تے قصبے دیاں دائیاں انہاں دے گوالے کیتا جاندا ہے نا کس وجہ تو کہ ساڈے بچے دی عربی زبان اندر پختگی آ جائے ساڈے بچے نو جناب والا نشو و نما تربیت اچھی ہو جائے اللہ اللہ ہن مکے دے اندر دائیاں آندیاں پیاں نے اللہ اکبر اللہ ہن جناب والا جڑی دائی میرے پیغمبر دے گھر اندر آندی ہے نا پتہ لگدا علم یجد کا یتیمن فآوا اے یتیم ہے وہ میرے پیغمبر نو نہیں کھڑ دی واپس چلی جاندی ہے کس وجہ تو کہ ادھروں تے کوئی معاوضہ اجرت نہیں ملنی اللہ اللہ میں انج کہنا چاہنا دائیاں دی کی جرت ہے میرے پیغمبر نو چھڑ کر کے جان اللہ نو اے عورتاں میرے پیغمبر دی خدمت واسطے پسند ہی نہیں آیا اللہ اللہ وہ یارو اتھ میں ایک اور گل کرنا چاہنا آج تو آنے میں قرآن نہیں پڑھدا میں نماز نہیں پڑھدا میں حج نہیں کردا میں روزہ نہیں رکھدا اور تیری کی جرت
صورت رب تینو اپنی نیکی واسطے پسند ہی نہیں کردا۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار آئیے اگلی گل سننا جناب والا۔ اللہ اکبر۔ ہن اما کلیمہ آندیاں پیاں نے، ماڑی جی سواری ہے، کمزور جی ڈاچی ہے، اینج کر کے جناب والا مکے دی اندر پہنچیاں نے۔ پتہ چلیا سارے بچیاں نو تیز رفتار والیاں ڈاچیاں لے کر کے اینج کر کے دائیاں لے کر کے چلیاں گئیاں نے۔ لوگاں نے دسیا ایک گھر عبد المطلب دا ہو گئے، دائیاں نے او بچے نو نہیں کھڑیا، یتیم سمجھ کے جاؤ در چلا جائی چلی جا، یتیم بچے نو لے لا۔ اللہ اللہ اینج کر کے اما کلیمہ پہنچیاں نے، دروازہ کھٹکھٹایا، دروازہ کھولیا، اندر چلیاں گئیاں، فرماندیاں نے آمنہ میں تیرے بچے دی خدمت کران گی، میں تیرے بچے نال پیار کران گی، میں تیرے بچے دی گفتگو جناب والا اچھی کرواواں گی، نشو نما دا خیال کران گی۔ اللہ اکبر اللہ۔ اما آمنہ فرماندیاں نے حلیمہ گل سن لے، میرے بچے نو آمنہ سمجھنا، اے بچہ بڑا مقدرہ والا، بچہ بڑے نصیبہ والا، گل سننا ذرا۔ اینج کر کے اما کلیمہ نے میرے پیغمبر نو پکڑے ہے نا، سینے نہ لائے، فرماندیاں نے کائنات دے لوگو بڑے بڑے بچیاں دی خدمت کیتی ہے، بڑے بڑے بچیاں نو سینے نہ لائے، انج دا سکون کدی محسوس نہیں ہویا، انج دی ٹھنڈک کدی دل اندر نہیں پئی۔ اما کلیمہ فرماندیاں نے اما منا میں پتہ لگ گیا ہے تیرا لال بڑے مقدرہ والا، تیرا لال بڑے نصیبہ والا، ہن لے کر کے جاندیاں پیاں نے۔ او یارو اوئی ڈاچی رہی کل مختوم پڑھ لینا، اوئی ڈاچی ہے جڑی آندیاں بڑی سلون دی پینا، آہستہ آہستہ قدم چک دیئے نا۔ اللہ اکبر۔ کمزور ڈاچی جدو میرے پیغمبر سوار ہے، ڈاچی نے توڑنا شروع کر دیتا ہے نا، ساریاں ڈاچیاں تو اے ڈاچی اگے ننگ گئی ہے نا۔ اللہ اللہ تے ہن دوسریاں دائیاں دیاں نے حلیمہ گل سننا، سانو تے نار لا لے، دسنا سواری بدل لئیو، کتھوں لے ایڈی پیاری سواری؟ فرما دیاں نے سواری نہیں بدلی بلکہ سوار بدلیا ہے نا، جنہوں تسی عالمیہ جد کا یتیمن فآوا، جنہوں یتیم جان کے چھڑ کے آ گئیاں جے، او سوار سواری تھی آئے، اللہ نے سواری دیاں ٹوراں بدل دیتیاں نے۔ اللہ اکبر۔ ہون اپنے علاقے دی اندر پہنچیاں نے، اما کلیمہ ایج کر کے فرما دیاں نے کائنات دے لوگو میرا ایک بیٹا عبداللہ گئے، اللہ اللہ ایج کر کے میری سینے دی اندر اس تو پہلا تو کوئی اتنا زیادہ نہیں ہوندہ، میرا اپنا بچہ بھکھا رہندا ہے نا۔ فرما دیاں نے جدوں میں اللہ دے پیغمبر نو اپنے گھر دے اندر لے کر کے آئیاں، اللہ نے سینہ دودھ نال پر دیتا ہے، اللہ اللہ میرا بچہ بھی رج کے دودھ پیندا ہے نا، اور اللہ دے نبی بھی انج سیرو کر کے دودھ نوش فرماندے نے۔ اللہ اکبر۔ فرما دیاں نے گھر دے اندر کدی چراغ نہیں جلیا، میرے پیغمبر آئے گھر نو اللہ نے روشن کر دیتا ہے نا۔ بکریاں روزانہ بھوکیاں باہروں آ جاندیاں نے، مگر جدوں دے اللہ دے نبی آئے نے روزانہ بکریاں راج کے گھر اندر ہوندیاں نے، زیادہ دودھ دیندیاں نے۔ فرماندیاں نے کائنات دے لوگو اللہ نے اللہ دے نبی دی وجہ تو گھر دیاں قید سالیاں ختم کر دیتیاں، اللہ پاک نے میرے پیغمبر دی وجہ تو گھر دیاں رونقاں بدل دیتیاں نے۔ اللہ اللہ ایک واقعہ بڑا پیارا لکھ دیاں نے، فرماندیاں نے کائنات دے لوگو ایک دن اور بڑا پیار کریا کر دیاں سن اپنے بیٹے سگے عبداللہ تو زیادہ، میرے نبی نال زیادہ محبت کریا کر دیاں، زیادہ پیار کریا کر دیاں۔ ایک دن جناب والا میں جناب والا اما کلیمہ دی بیٹی شیمہ نا اللہ دے نبی نو محمد صلی اللہ علیہ وسلم نو باہر کھلان واسطے لے کر کے چلیاں گئیاں، سورج چڑھ گیا، شیمہ بین ویر محمد نو گھر لے کے نہیں آئیاں۔ اما کلیمہ لب دیاں اپنی بیٹی دے کول پہنچیاں نے، جا کے چڑھ گیا تینوں خیال
خیال نہیں ہوندہ سورج بالکل جناب والا تپش اندر نا میرے محمد نو گرمی لگے گی میرا محمد پریشان ہوئے گا تے بہن شیمان دیئے اما جان ویکھو تے صحیح نا ایک بدل دا ٹکرائے نا جدر نو میرا ویرا محمد جان دے ادھر نو بدل چھان کر دین دے ادھر نو بدلی آ جان دیئے نا اللہ اللہ اما حلیمہ فرما دیا نے واہ بیٹا تیرے مقدرات تو میں قربان جاواں تیرے نصیبات تو میں قربان جاواں تیری شان تو میں قربان جاواں اللہ اکبر فرما دیا نے 4 سال تک میں اپنے کول انج کر کے اللہ دے نبی نو رکھیا خدمتاں کیتیاں پیار کیتا ایک دن اللہ دے نبی عبداللہ بیٹے دے نال بکریاں چران واسطے گئے نے نال اللہ اللہ اینج کر کے 2 پرندے بڑے بڑے آئے نے آکے جناب والا سنیا جدرا آخری گل اللہ اکبر اللہ آکے پرندیاں نے کیا اے محمد دوسرا آندہ بالکل محمد اینج کر کے میں نے لٹا لیا لٹان تو بعد میرا سینہ چاک کر دیتا ہے نا سینہ چاک کرن تو بعد اینج کر کے دل دے اندر ایک کالا جا لوتھڑا نکالے دور کر کے پھینک دیتا زم دینال دل نو توتا ہے نا اور دوبارہ جناب والا اینج کر کے دل دے اندر سکینت رکھ دیتی ہے رحمت رکھ دیتی ہے اور دوبارہ سینے نو بند کر دیتا ہے نا اللہ اللہ اے واقعہ جڑا ہے اللہ دے نبی علیہ السلام فرما دینے میرے قریب آ کر کے گلاں کرنیاں شروع کر دیتیاں ترازو دے ایک پلڑے تے میں نو رکھیا ہے نا اور دوسرے پلڑے تے 1000 میری امت دے لوگانو رکھیا ہے میرا پلڑا باری ہے 1000 بندیاں دا پلڑا ہلکا ہو گیا دوسرا دا گل سن اگر پوری کائنات نو اے دے برابر پلڑے اندر رکھ دیتا جائے اے دا پلڑا باری ہوئے گا پوری کائنات دا پلڑا ہلکا ہو جائے گا کیونکہ آخری نبی ہے علم یجد کا یتیمن فآوا اللہ نے یتیم پیدا کیتا ہے شانہ بڑیاں دیتیاں نے اینج کر کے جناب اللہ دے نبی آکے واقعہ اما غلیمہ نو سنا دے نے اما غلیمہ پریشان ہو جاندیاں نے اما غلیمہ غمگین ہو جاندیاں نے اللہ نہ اللہ خیر کرے کتے میرے لال نو کو جو کو نہ جائے کتے امانت نو کو جو کو نہ جائے اما غلیمہ نے اینج کر کے میرے پیغمبر نو نال لے آئے مکے دے اندر آ گئیاں نے آگے آندیاں نے اما آمنہ گل سن اے تیرا لال علم یجد کا یتیمن فآوا اے تیرا یتیم لالے اے تیرا یتیم لالے اپنی امانتاں اپنے گوالے کر لے میں جو ویکھیا ہے اللہ نے انہوں بڑیاں شانہ دیتیاں نے اور اللہ نے بڑا مقام دینا ہے اللہ اللہ علم یجد کا یتیمن فآوا اینج کر کے 4 سال تو بعد اللہ دے نبی اپنی اماں آمنہ دی جناب والا گود اندر آ جاندے نے اماں آمنہ کون پرورشاں کر دیاں نے اللہ اکبر اے میرے پیغمبر دی ولادت دے باساد اللہ پاک فرماندے نے علم یجد کا یتیمن فآوا سونیا پیدا تے تینو یتیم کیتا ہے گل سن لے شانہ انیاں دوانگے جتھوں لنگ دا جائیں گا رنگ لوندا جائیں گا اللہ اکبر اللہ اے میرے پیغمبر دی ولادت اور باسعادت ہے یارو اللہ